جناب دی نظر کرنا چاہتا ہوں حسین جی سونا بابا سونا بابا جرا اٹھ تیاری کر اذان دا ویلا ہے اذان سنا جی میں چاہا کہ سنے نہ ہوندے اج اون کو نہیں چاہا کہ بابا اگے تے کرائیں گے نہیں حسین صاحب فرمایا بچرا اکبر اج تو آخری اذان دے سے میں حسین آخری دفعہ سن ور سونے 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 جائیں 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 ہاتھ کرے گا
محمد کرالے لو کی پوری دے بیٹھے ہو رو بیٹھے تکرار بندے تے میری نگاہ ہے میں ہن بن پیا پڑتا بالکل نواں بن نواں بن حسین پاک صاحب فرمایا علی اکبر بچڑا اکبر ہزار سنا تے چاہ کے سنا سکے سنا لے علی اکبر ہزار شروع کیتی ہے تے تہاڈا موڈ اے بند بڑھا جا مولا پاک رانی اونے تو صاحب بنو میں ولا بھی اپنے